دل کس کو دکھائے آپ کے ہوتے ہوئے 12 ربیع الاول شریف کا دن ہوئے مستوق تے میلاد تے جلوس وچ 100 مسلماناں دا قتل عام ہوئے او زخم دل دا دکھائیے کیا ہنگو دی مسجد جمعے دے اجتماع وچ 100 تو زیادہ نمازیاں دی شہادت دا زخم دکھائیے یا پھر غزہ دے اندر 8 دناں وچ 22,000 عمارتاں دے ملبے تھلے دبے انہاں لکھاں شہیداں دا زخم دکھائیے کوئی میڈیا سنن نو دکھان نو گل کرن نو تیار نہیں ایک در رسول ہی تے ہے جتھے آج حضور دی امت فریاد کر کے کہہ رہی ہے زخم دل کس کو دکھائے آپ کے ہوتے ہوئے زخم دل کس کو